حبیبا جے تیرے اشارے نہ ہوندے، حبیبا جے تیرے اشارے نہ ہوندے، بہاراں نہ ہوندیاں نظارے نہ ہوندے، حبیبا جے تیرے اشارے نہ ہوندے، حبیبا جے تیرے اشارے نہ ہوندے، بہاراں نہ ہوندیاں نظارے نہ ہوندے، بہاراں نہ ہوندیاں نظارے نہ ہوندے، بہاراں نہ ہوندیاں نظارے نہ ہوندے، تیرا ساتھ ملیا اسی پار اترے، تیرا ساتھ ملیا اسی پار اترے، تسی بانج نہ پھڑ دے کنارے نہ ہوندے، تسی بانج نہ پھڑ دے کنارے نہ ہوندے، بہاراں نہ ہوندیاں نظارے نہ ہوندے، بہاراں نہ ہوندیاں نظارے نہ ہوندے، حبیبا جے تیرے اشارے نہ ہوندے، بہاراں نہ ہوندیاں نظارے نہ ہوندے، اے زندگی غماں دے سمندر چ ڈب دے، اے زندگی غماں دے سمندر چ ڈب دے، تہاڈے جے آقا سہارے نہ ہوندے، تہاڈے جے آقا سہارے نہ ہوندے، بہاراں نہ ہوندیاں نظارے نہ ہوندے، حبیبا جے تیرے اشارے نہ ہوندے، بہاراں نہ ہوندیاں نظارے نہ ہوندے، جے کالی کملی دا سایہ نہ ملدا، جے کالی کملی دا سایہ نہ ملدا، غریباں دے کدرے گزارے نہ ہوندے، غریباں دے کدرے گزارے نہ ہوندے، بہاراں نہ ہوندیاں نظارے نہ ہوندے۔ ساڈے ایک بھائی ساڈے دوست ہن ساڈے مہمان نے یوسف صاحب، یہ اج ساڈے کول بڑی محبت نال آئے نے اور انہاں ایک کلام دی فرمائش کیتی ہے، اگرچہ میں پچھلے جمعے تے بھی وہ کلام پڑھ چکے ہاں، لیکن انہاں بڑی محبت نال آکھیا کہ میں لائیو سننا چاہتا، اس واسطے اس کلام دے دو شعر میں انہاں دی محبت دی خاطر سنا دینا۔ او ہور کسے ول نہیں تک دے، او ہور کسے ول نہیں تک دے، جنہ یار دا چہرہ تک آئے، او ہور کسے ول نہیں تک دے، رل کے پڑھو بھی
نال او ہور کسے ول نہیں تکدے جنہ یار دا چہرہ تک آئے نینا دی مستی ویکھیے نینا دی مستی ویکھیے دلدار دا چہرہ تک آئے نینا دی مستی ویکھیے دلدار دا چہرہ تک آئے ابو بکر و عمر عثمان و علی یاراں دیاں اچیاں شاناں نے یاراں دیاں اچیاں شاناں نے جنہ ساری زندگی رج رج کے جنہ ساری زندگی رج رج کے سرکار دا چہرہ تک آئے جنہ ساری زندگی رات کے آئے اور کسے ول نہیں تکدے جنہ یار دا چہرہ تک آئے واہ قسمت پاک حلیمہ دی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ جنہیں گود چلے کے سرکار نہ جنہیں گود چلے کے سرکار نہ من ٹھار دا چہرہ تک آئے جنہیں گود لے کے سرکار نو من ٹھار آئے اور کسے ول نہیں تکدے جنہ یار دا میدان حشر دے اندر اللہ نے اپنے محبوب دے صدقے جدوں بیڑا پار کرنا نا تے اسی پتہ کی آکھنا سونیا جڑا کرم ہویا تواڈے صدقے ہی کرم ہویا بخشش دیاں چٹھیاں جد ملیاں مدنی دے منگتے بول اٹھے مدنی دے منگتے بول اٹھے رب ساڑیاں نے کیا نہیں تکیاں رب ساڑیاں نے کیا نہیں تکیاں اج یار دا چہرہ تک آئے رب ساڑیاں نے کیا نہیں تکیاں اج یار دا چہرہ تک آئے اور کسے ول نہیں تکدے اور کسے ول نہیں تکدے جنہ یار دا چہرہ تک آئے نینا دی مستی ویکھیے سرکار دا چہرہ تک آئے رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی لا الہ الا انت
سبحانک انی کنت من الظالمین ربی لا تذرنی فردا وانت خیر الوارثین سیدنا کریم صلی اللہ تعالی علیہ وعلا آلہ واصحابہ واہل بیتہ وسلم۔ انتہائی عزت و احترام دے لائق برادران اسلام زی احتشام، ماشاءاللہ اج جمعۃ المبارک دا بابرکت دن ہے اور 16واں روزہ ادھا رمضان شریف اس سال دا گزر چکیا۔ دعا ہے جتنا رمضان باقی ہے اللہ تعالیٰ سن بخشے ہوئے اور معافیاں لین والے لوگاں وچ شامل ہون دی توفیق عطا فرمائے۔ رمضان شریف بھی تیزی نال گزردا پیا، جنہ روزے رکھے اللہ دے فضل نال انہاں بھی جونیا رہنا، جڑے جان بجھ کے صحت تندرستی ہون دے باوجود نہیں رکھدے پے انہاں دا بھی مہینہ گزر وینا۔ لیکن جڑا انسان پریشانی یا مشقت وچ زندگی گزاردا ہے نا، اور اس دا عقیدہ اور نظریہ اے ہوندا کہ جس رب دے واسطے میں اے وقت ویکھدا پیاں، جس دا اے ایمان اور یقین ہوندا ہے کہ میں اپنے رب دی خاطر اے بھوک پیاس برداشت کردا پیاں، انشاءاللہ اللہ اس نو اپنی بارگاہ دے وچوں اجر بھی بڑا اعلیٰ عطا فرمائے گا۔ سرائکی دا ایک بڑا مشہور اور نامور شاعر شاکر شجاع آبادی، وہ بیچارہ معذور جہا، ہتھ پیروں دے ٹیڑے تے بڑی مشکل دے اندر اس نے زندگی گزاری، محتاجی دی زندگی گزاری۔ او دے کولوں آخری دناں وچ کسے پوچھیا بڑھاپے دی عمر وچ، شاکر تو جے معذور ہی پیدا ہویا، ماؤ بھی تن ہتھاں تے چاہ کے کھڈایا، پیو بھی ہتھاں تے چاہ کے کھڈایا، بہنا براواں دے سہارے تو زندگی گزاری، آپ نہ اپنے پیراں نال ٹریا، نہ تو زندگی دی رونق ویکھی، حالات تیرے بڑے مشکل وچ گزرے نے، کہ تیرا اس زندگی دے آن دا فائدہ اس دنیا دے اتے تیرا کہ تو مزہ لیا۔ اس نے بڑی سونی گل کی تھی، اس نے کہا اے دکھ اتھے تے میں برداشت کر لینا، او دی زبان چونکہ سرائکی ہے، اس نے کہا اتھاں جو بھوگ بھوگے ہن اتھاں کوئی جزا مل سی، اتھاں جو بھوگ بھوگے ہن اتھاں کوئی جزا مل سی، تھکیڑے سارے لے جا سن نبی مل سی خدا مل سی، تھکیڑے سارے لے جا سن نبی مل سی خدا مل سی۔ تے جنہ اللہ دے واسطے بھوک پیاس برداشت کر لیں، انہاں دا ایمان اے ہے کہ ساڈا رب کدی بھی ساڈی اس محنت نو ضائع نہیں فرمائے گا۔ دعا ہے اللہ تعالی رمضان شریف دے مبارک مہینے نو ساڈے سارے واسطے باعث خیر و برکت فرمائے۔ اج 16واں روزہ، کل 17واں روزہ۔ 17ویں روزے دیاں اسلامی تاریخ دے اندر دو بڑیاں خاص نسبتاں نے۔ پہلی نسبت ہر بندے نو پتا، ہر مسلمان نو پتا کہ 17 رمضان نو غزوہ بدر ہویا، مسلماناں تے کافراں دی پہلی لڑائی جڑی باقاعدہ میدان دے اندر دو بدو لڑی گئی، او غزوہ بدر، جس دے اندر اللہ تعالیٰ نے اپنے محبوب دے غلاماں نو شاندار فتح عطا فرمائی۔ مسلمان تعداد دے وچ تھوڑے، 313 تعداد، جنہاں وچ بڈھے بھی، جنہاں وچ بچے بھی، جنہاں وچ بیمار بھی، سامان بھی تھوڑا، تلواراں تھوڑیاں، گھوڑے کوئی نہیں، اٹھ کوئی نہیں، بے سر و سامانی دا عالم، تے 16-15 روزے رکھ کے کمزور بھی ہوئے ہوئے جسمانی طور تے، لیکن انہوں نے میدان بدر وچ آ کے دسیا او کائنات والےو جس نے لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھے ہویا نا، وہ اپنے جسم دی طاقت تے مان نہیں کردا، وہ رب تے توکل کر کے میدان وچ آ ویندا ہے۔ او دے پیچھے خدا بھی ہوندا ہے، او دے پیچھے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم، انہاں دو کریم ذاتاں دا سہارا جنہاں نو مل جاندا ہے
کسے میدان دے اندر انہاں نو ناکامی دا سامنا نہیں کرنا پوندا۔ ایک تے اے غزوہ بدر، دوسری نسبت ام المومنین زوجہ رسول جگر گوشہ حضرت سیدنا صدیق اکبر حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، آپ دا یوم وصال بھی 58 ہجری دے اندر 17ویں روزے نو ہی ہویا۔ اللہ تعالی سن ساریاں نو اہل ایمان نو دینی غیرت اور جذبہ نصیب فرمائے۔ حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے جدوں اپنے مسلمان جانساراں نو بدر دی لڑائی واسطے تیار کیتا، بلایا، میرے شیخ طریقت حضور ضیاء الامت پیر محمد کرم شاہ الازہری رحمت اللہ تعالی علیہ، آپ نے سیرت دی کتاب ضیاء النبی شریف تیسری جلد دے اندر بڑی محبت نال اس پورے سفر نو بیان فرمایا کہ کیویں او لشکر اسلام تیار ہوندا پیا، مدینے دے مکان انہاں دیاں چھتاں تے چڑھ کے عورتاں او بھی دعاواں دیندیاں پیاں نے، او ساڈے بچیو جاؤ شہید ہو کے آؤ گے، اسی شہیداں دیاں ماواں بن جاؤں گیاں، غازی بن کے آؤ گے کہ ساڈا سر فخر نہ بلند ہو جائے گا۔ کئی جوان بیویاں اپنے شوہر نو الوداع کرنے واسطے مکان دی چھت تے کھلو گئیاں نے، سلام کر رہیاں نے، او میرے سرتاج دنیا ہوتے پتہ نہیں تیرا میرا کتنا سنگ لکھے ہویا، اگر تو زندہ واپس آ گیا تے یقیناً تیرے دیدار دے نال اپنیاں اکھاں نو ٹھنڈا کر لواں گی، اگر تو اللہ دی بارگاہ دے اندر چلا گیا اے بھی کوئی گھاٹے دا سودا نہیں ہوئے گا۔ قیامت والے دن محشر دے میدان دے اندر کوئی کسے افسر دی بیوی بن کے اٹھے گی، کوئی کسے دنیا دار، کوئی کسے بادشاہ، کوئی کسے مالدار دی بیوی کہلائے گی، میں نے فخر ہوئے گا میں اس شہید دی بیوی کہلاواں گی جس نے رب دی رضا دی خاطر اپنی جان قربان کر دیتی ہے۔ اے جذبہ جہاد بہناں نے اپنے ویراں نو اکھاں وچ آنسو تے لباں تے دعاواں دے نال رخصت کیتا۔ اے لشکر جدوں جا رہا اگرچہ بظاہر بے سر و سامانی دے عالم وچ لیکن انہاں دے نال سہارا مصطفیٰ دا، سہارا خدا دا۔ آئیے برادران گرامی قدر، 12واں روزہ 2 ہجری دے اندر ہفتے والا دہاڑا اللہ دے محبوب نے اپنے غلاماں نو تیار فرمایا، سرکار دے صحابہ نے تیاری کر لئی ہے، سارا سامان جدوں ویکھیا گیا، 8 تلواراں نے، 6 زرہ نے، 2 گھوڑے نے، تھوڑے جائے ہوٹھ نے، بس اے سارا سامان نکل گئے نے، اللہ دے آسرے تے نکل گئے نے۔ دنیا اندر بڑے بڑے لشکر آئے نے، بڑیاں بڑیاں لڑائیاں ہوئیاں نے، ہزاراں تے لکھاں دی تعداد اندر سپاہی آمنے سامنے آئے نے، لیکن اس لشکر دی شان بڑی بلند و بالا ہے۔ انہاں نو اپنے ہتھیاراں تے تلواراں تے مان نہیں ہے، انہاں نو اللہ تے اللہ دے نبی دے نام تے مان ہے۔ اس واسطے حفیظ جلندری شاعر اسلام کہندے نے، یہ لشکر ساری دنیا سے انوکھا تھا، نرالا تھا، یہ لشکر ساری دنیا سے انوکھا تھا، نرالا تھا، کہ اس لشکر کا افسر کالی کملی والا تھا، کہ اس لشکر کا افسر کالی کملی والا تھا، نہ تیر و تفنگ پر تکیہ، نہ نیزے پر نہ بھالے پر، اے تلواراں دے نام نے، ہتھیاراں دے نام نے۔ حفیظ جلندری کہندا ہے انہاں نو نہ تیراں تے بھروسہ ہے، نہ تلواراں تے نیزیاں تے بھالیاں تے بھروسہ ہے، نہ تیر و تفنگ پر تکیہ، نہ نیزے پر نہ بھالے پر، بھروسہ تھا تو ایک سادہ سی کالی کملی والے پر۔
آئیے برادران گرامی قدر، میرے کریم لجپال آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ جدو میدان بدر وال جان لگے نے اپنے صحابہ نو جمع فرمایا 313 یا انہاں تو تھوڑے جے کموں بیش صحابہ کرام نے جڑے سرکار دے سامنے بیٹھے ہوئے نے حضور نے پوچھیا اے میرے صحابہ اسی مکے وچو انہاں کافران دے ظلم و ستم تو تنگ ہو کے آ گیا، اللہ نے ساڑی طاقت ودھا دیتے ہیں، اسی مدینے وچ آ کے وس پیا، اللہ نے سانو اکٹھیاں کر چھڑیا، ہن انہاں کافران دے مقابلے دی پوزیشن وچ آ گیا، اسی انہاں نو دسنا چاہنے ہاں ہمیشہ تہاڈے تھلے رکھ کے نہیں رہاں گے، اللہ نے اپنے دین دا جھنڈا سر بلند کرنا ہے۔ آؤ میرے صحابہ رل کے چلیے نا، اللہ دے دشمناں دا مقابلہ کرنے واسطے جائیے۔ سب تو پہلے حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار دی بارگاہ دے عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم تسی سانو ہر لمحہ اپنے پچھے پچھے بیکھو گے، اسی دوڑے نال ہوواں گے، سفر ہووے حضر ہووے امن ہووے جنگ ہووے خوشحالی ہووے یا تنگ دستی ہووے ہر موقع تے دوڑے نال ہوواں گے، بلکہ انج کہہ لو حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ زبان حال انج پہ کہہ دینے دل دل بر دے صدقے کریے تے کر چھڑیے نظرانہ پھر انج دے اس دے ہو کے رویے جانے کل زمانہ۔ جدو دل بھی دے چھڑے آئے جان بھی سونے دے نام لا دیتے ہیں، پھر صرفہ کیڑا ہے پھر کمی کیڑی ہے۔ برادران گرامی قدر حضرت سیدنا صدیق اکبر آپ نے جدو جواب دیتا ہے حضور نے دعا دیتے ہیں، سرکار نے فرمایا بیٹھ جاؤ، حضرت سیدنا صدیق اکبر بیٹھ گئے نے۔ حضور نے دوجی واری پوچھیا اے میرے صحابہ میں کافران دے خلاف لشکر اسلام تیار کردہ پیا، دہاڑی کے رائے ہے دہاڑی کے مرضی ہے کہ صلاح دہاڑی۔ حضرت سیدنا عمر بن خطاب کھڑے ہو گئے نے، اس جذبے دا اظہار کیتا جڑا جذبہ حضرت سیدنا صدیق اکبر نے بکھایا، اور نہ عرض کیتا سونیا اسی کنجوسی نہیں کرانگے، نہ اپنی جان اندر نہ اپنے مال اندر زور لان وچ کمی کوئی نہیں کرانگے، اگے او دے برکتاں اللہ جانے تے اللہ دا رسول جانے۔ حضور نے دعا ارشاد فرمائی ہے، اتنی باری سرکار نے دو پوچھیا، تیسری باری سرکار نے پوچھیا اے میرے صحابہ دسو نہ دوڑا کے ارادہ ہے۔ حضرت مقداد بن اسود آکھن لگے یا رسول اللہ اسی اپنی جانا بھی قربان کر دے وانگے، اسی اپنے مال بھی قربان کر دے وانگے، اگر تسی حکم دے ہوگے سمندر بھی چھلانگا لگا دے وانگے، یا رسول اللہ کوئی بھی تو ہڈنا بے وفائی نہیں کرے گا۔ حضور نے چوتھی باری جدوں پوچھیا نا پھر انصار صحابہ نو سمجھ آ گئی، حضور ساڑی بھی رائے لینا چاہتے نے، حضور ساڑی بھی مرضی پوچھنا چاہتے نے۔ حضرت صدیق اکبر بھی ہونے جڑے مکے جو ہجرت کر کے آئے نے، حضرت عمر بھی ہونے جڑے مکے وچوں سرکار دے نال آئے نے، انہاں تے اپنا جذبہ دس دیتا نا۔ ہن انصار صحابہ اوہ جے چپ کر کے بیٹھے آئے، جدوں سرکار نے چوتھی باری پوچھیا نا حضرت سعد بن عبادہ کھڑے ہو گئے نے، کہندے نے سونیا پہلو سن سمجھ ہی نہیں آئی کہ تساں ساڈے کولوں پوچھنا چاہندے ہو، جڑے اپنے گھراں وچ بیٹھے ہاں مکے والے تے ایک باری ہجرت کر بیٹھے نے نا، انہاں تے گھر چھڈن دا ایک باری ذائقہ چکھ لیا ہے، تساں ساڈے کولوں پوچھنا چاہندے ہو۔ سونیا میں سارے مدینے والیاں دا نمائندہ بن کے کہندا پیا وا، اسی موسیٰ علیہ السلام دی قوم دی طرح نہیں کران گے، جدوں منو سلوا آندا رہیا پکے پکائے کھانے آندے رہے، اس وقت تے او بسم اللہ پڑھ کے کھاندے رہے، جدوں جنگ دی واری آئی انہاں کہیا موسیٰ تیرا رب جے بڑا طاقت والا بڑے زور والا بڑی قدرت والا تے کیوں نہیں آتا اپنے رب نو کہ آپے کافراں دا مقابلہ کر لوے۔ اے موسیٰ اذهب انت وربک فقاتلا انا ہاہنا قاعدون۔ بنی اسرائیل نے آکھیا موسیٰ علیہ
السلام دی قوم نے آکھیا اے موسیٰ اپنے رب نو بلا او انہاں کافراں نال جنگ کر لوے. حضرت سعد بن عبادہ آکھن لگے سونیا اسی انہاں دی طرح نہیں کران گے, اسی خوشی وچ وی تواڈے نال ہاں, اسی تنگی وچ وی تواڈے نال ہاں. یا رسول اللہ سان بھی تسی اپنے نال سمجھو گے جدوں میرے کریم لجپال آقا صلی اللہ تعالی علیہ وسلم آپ نے انصار دا جذبہ بھی ویکھ لیا, مہاجرین دا جذبہ بھی تک لیا, مالداراں دا جذبہ بھی تک لیا, غریباں دے حالات بھی ویکھ لے نے. اور حضور نے بسم اللہ پڑھی ہے, سرکار نے فرمایا چلو ہن لشکر اسلام تیار ہو جائے. اس دوران میرے کریم لجپال آقا صلی اللہ تعالی علیہ وسلم آپ نے ویکھیا کہ اس لشکر دے اندر ایک بالکل کم سن جیا جوان ہے, نکی جی عمر دا بچہ ہے. او جدوں لشکر دے نال چلن لگا سرکار نے فرمایا بچے تو واپس چلا جا, اسی جنگ دے میدان وچ جا رہے ہاں, بڑا مشکل امتحان ہونا ہے, تیر چلنے نے, تلواراں چلنیاں نے, ہو سکتا ہے تن کوئی زخم ہو جائے. اس بچے دی آنکھاں وچ آنسو جاری ہو گئے, کہنے لگا سونیا جدوں جنگ دا اعلان ہویا میری ماں نے مینوں آکھیا پترا اگرچہ تیری عمر تھوڑی ہے لیکن میں تینوں رسول اللہ دی محبت دے نال دودھ پلایا, میں تینوں رسول اللہ دی محبت دیاں لوریاں دے کے جوان کیتا ہے. اگرچہ تیری عمر تھوڑی ہے, تیرے بازو کمزور نے, لیکن چلا جا میرے پترا, کنڈ دے اتے زخم کھا کے نہ آویں, سینے تے زخم کھانا ہے. اگر تو دنیا تو رخصت ہو جائے گا, اگر تو شہید ہو جاوے گا تامی میں نو کوئی افسوس نہیں ہوئے گا, بلکہ میں فخر کرانگی کہ میں شہید تھی ماں بن گئی ہاں. آئیے برادران گرامی قدر, سرکار نے جدوں انہاں دا جذبہ ویکھیا اجے سرکار نے اجازت نہیں دیتے. حضور فرما رہے نے تیری عمر بڑی تھوڑی ہے, تیرا تجربہ کوئی نہیں, تو مقابلہ کیویں کر لویں گا. انہاں نے ویکھیا کہ لشکر دے اندر ایک اور انہاں تو تھوڑی جہی زیادہ عمر دا جڑا لڑکا جنوں سرکار نے پاس کر چھڑے آئی, جنوں سپاہیاں دے اندر سلیکٹ کر لے آئی, جنہاں نو اجازت دے دیتی آئی, انہاں دے کول گئے نے, اپنے تو بڑی عمر دے لڑکے دے کول گئے نے, انہاں دے کان وچ کوئی گل آکھی ہے, سرکار دی بارگاہ وچ آئے نے, آکھن لگے نے سونیا اینو تسی اجازت دے دیتی ہے نا, میرے تو بڑا ہے لیکن طاقت وچ میں ادھر نالوں زیادہ وا, میرے بازو مضبوط نے, میں تیر اندازی بھی کر لینا وا. سونیا تسی ساڈی کشتی کرا لو, تسی ساڈا مقابلہ کرا لو, اگر اے میرے تو جت جاویں میں واپس گھر ٹر جاواں گا, پھر میں ضد نہیں کراں گا. اور اگر میں اپنے تو بڑی عمر دے نو ڈھا لواں, میں اودے تو جت جاواں, پھر میرا بھی حق تے بندا ہے نا کہ میں بھی لشکر اسلام اندر شامل کیتا جاوے. عشق و محبت دے سودے وکھرے ہوندے نے, پتہ نہیں کیویں کن وچوں نے راضی کیتا ہوے گا بڑے نو کہ یار اج تو میرے کولو کنڈ لوا لے, میں بھی لشکر اسلام دا مجاہد بن جاواں گا, میں بھی سپاہی بن جاواں گا. سرکار مسکران لگ پے نے. حضور نے فرمایا ٹھیک ہے کشتی کر لو, تھوڑی دیر ایک دوجے نال ہاتھ پیر مار دے رہنے, او دے تو بعد چھوٹے نے وڈے نو زمین تے گرا دیتا, او دے سینے تے سوار ہو گیا. سرکار نے فرمایا ہاں ہاں ٹھیک ہے, تو تے اپنی گل سچی کر کے وکھا دیتے ہے, تن مبارک ہوے, میں تن بھی لشکر اسلام دا سپاہی بنا چھڑیا ہے. یہ ہے وہ جذبہ جہاد جو اس وقت کے مسلمان کے دل میں تھا. آج کا مسلمان اپنے وطن سے پیار کرنے والا, آج کا مسلمان اپنے گھر سے پیار کرنے والا, اپنی جان کو سنبھالنے والا ہے, لیکن خدا کی قسم آج بھی اگر ہمارے دل میں رسول اللہ کے صحابہ کی طرح جذبہ جہاد پیدا ہو جائے, اسلام کی پہرے داری دینے والا جذبہ پیدا ہو جائے, دنیا کی بڑی سے بڑی سپر پاور ہمارے مقابلے میں زیرو ہو جائے گے. اسی لیے تو علامہ اقبال فرمانے لگے فضائے بدر پیدا کر فرشتے تیری نصرت کا, فضائے بدر پیدا کر فرشتے تیری نصرت کو, اتر سکتے ہیں گردوں سے قطار اندر قطار اب بھی. اللہ دے فرشتے مکے کوئی نہیں, وہ اجے بھی آ سکتے نے, بس
قدم تے بڑھا اگے بڑھتے سہی سرکار ایک قافلہ لے کے جدوں میدان بدر وچ پہنچے نا بدر دا میدان ریتلا علاقہ وہ کافر 1000 دا لشکر لے کے پہلے اس جگہ تے قبضہ کر چکے آئے مسلمان گئے تے ریتلی جگہ ریتلی زمین ملی جڑی پکی جا نہ پیٹی مٹی والی زمین او کافراں مل لئی آئی حضور دے صحابہ کہنے لگے یا رسول اللہ اسی تے سواریاں نہ ہون دی وجہ تو گھوڑے اور اٹھ نہ ہون دی وجہ تو پیچھے رہ گئے ہاں اے کافر جلدی پہنچ گئے نے انہاں کے جڑی چنگی زمین ہے نا او دے تے قبضہ کر لیا ساڈے کولوں تے اس ریت تے ہن قدم ہی نہیں چیندے پے ریت وچ بندے دا پیر کھب پیندا نا صحیح تیزی نال نہیں چل سکدا تے سونیا کی بنسی میرے آقا نے فرمایا جس رب دے نام تے آئے ہاں او رب آپ ہی سبب بنا دے حضور دے صحابہ مطمئن ہو گئے تسلی ہو گئی جس سونے نے اطمینان دے راہ دیتا نا ہون پریشانی کوئی نہیں سرکار دے صدقے اللہ کوئی نہ کوئی سبب بنا دے گا رات نو موسلا دھار بارش ہو گئی تیز بارش ہوئی تن پتہ تیز بارش ہوے نا تے مٹی والی جائی اوتے چکڑ بن ویندا او کافر ایک ٹردا او دا پیر سلپ ہوندا او ڈھے ویندا دوجا ٹردا او دوجے دے نال ٹکرا کے ڈاندا پیا نہ انہاں کو ٹرن ہوندا پیا نہ اپنے کم کاج کر دے پینے اور ریت تے جدوں بارش ہوے نا تے ریت اور مضبوط ہو ویندی ہے او جم ویندی ہے انہاں دا سارا پانی رڑ گیا انہاں کافراں دا مٹی دے اندر نہ انہوں سنبھال سکے حضور دے صحابہ نے مشکیزے بھی بھر لے حضور دے صحابہ نے وضو بھی کر لیا حضور دے صحابہ نے رج کے پانی پی بھی لیا زمین بھی پکی ہو گئی جدوں اے پیڑی برکت ویکھی نا حضور دے صحابہ کہنے لگے یا رسول اللہ سن یقین تے اگے ہی ہا کہ تہاڈی وجہ تو اللہ برکتاں ڈھیر دے سی پر اے جڑی پہلی اسی نشانی تک لئی ہے نا کہ ساڈی نرم جان ہو بھی اللہ نے ساڈے واسطے فائدہ مند بنا چھڑیا اور ہندی پیٹی جگہ بھی چکر والی بن گئی ہن پتہ لگ گیا کہ اللہ اگے بھی ستے خیراں عطا فرما دے اور پھر مسلمان پیدل سفر کر کر کے گئے ہوئے آئے تھکے ہوئے بھی آئے اللہ تعالیٰ نے حضور دے صدقے انہاں سارے نو نیند تاری فرما دی نیندر آ گئی سارے نو اور اے دونوں پتہ ہے بندہ جدوں تھکا ہویا ہوے جسم وچ درد ہوے تھکاوٹ ہوے اور سکون نیند آ جاوے نا بندے دا جسم فریش ہو ویندا بندہ تر و تازہ ہو ویندا اس سے وجہ تو اللہ تعالیٰ نے قرآن مقدس میں ارشاد فرمایا وجعلنا نومکم سباتا آئیے برادران گرامی قدر حضور دے صحابہ سو گئے نے آرام کر دے پہنے نماز عشاء پڑھن تو بعد 16 تے 17 رمضان دی درمیانی رات اللہ دے سونے محبوب دعا کرن لگ پہنے کیونکہ مسلمان دا سب تو بڑا ہتھیار دعا ہوندا ہے اللہ کولوں منگنا ہوندا ہے ایک حضور جاگ دے پہنے ایک حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ جاگ دے پہنے حضرت صدیق اکبر کہندے نے میں ویکھیا کملی والے رب دے یار رو رو کے اللہ کو دعاواں کر دے رہنے پہلے ہاتھ اتھے سرکار نے کیتے ہوئے نے حضرت صدیق اکبر نے نقشہ بھی حضور دے صحابہ نو دست دیتا اور ساری امت نو دست دیتا سرکار پہلے بیٹھے ہوئے نے زمین سے بہ کے دعا منگ دے پینے ہاتھ اتھے نے جیوں جیوں دعا ودی جا رہی ہے آواز بھی اچھی ہوندی جا رہی ہے ہاتھ بھی بلند ہوندے جا رہے نے حتیٰ کہ سرکار دی آنکھاں وچ آنسو جاری نے ہاتھ بلند ہو گئے نے ہاتھ اتنے اچھے ہو گئے نے دعا منگ دیا کہ سرکار دی چادر مبارک زمین تے گر گئی ہے اور اللہ دے محبوب دی دعا دے لفظ تے سننا اللہ دے محبوب اپنے رب دی بارگاہ دے اندر کہندے نے مولا میں مٹھی بھر مسلمان تیری بارگاہ دے اندر لے کے آ گیا ہاں یا اللہ اگر اے ہلاک ہو گئے اے ناکام ہو گئے قیامت تک واسطے تن سجدہ کرنے والا کوئی نہیں نظر آوے گا آج اے پہلا مارکہ ہے اے پہلی لڑائی دا موقع آج اگر تیری مدد نہ آئی یا اللہ انہاں مسلمانہ دے حوصلے پست ہو جانگے کافر اور زیادہ دلیر ہو جانگے حضرت صدیق اکبر کہندے نے سرکار دیاں دعاواں سن کے میریاں بھی ٹھائیں نکل گئیاں میں بھی رون لگ پیا میں سرکار دی چادر مبارک چاہ کے حضور دے موڈے تے رکھ دیتی ہے اج بھی سرکار دا جسم لرزدا پیا حضور کم دے پہنے نال نال بڑی عاجزی دے نال دعا منگ دے جا رہے دوجی واری بھی سرکار دی چادر زمین تے تشریف لے کے آ گئی ہے حضرت صدیق نے اٹھا کے حضور دے کندھے تے رکھ دیتی ہے تیجی واری بھی چادر زمین تے گر گئی حضرت صدیق نے اٹھا کے سرکار دے کندھے
کندھے اتے رکھ دیتی ہے. اچانک سرکار سجدے اندر پہ گئے نے. حضور نے نعرہ تکبیر بلند کیتا. رب دے سونے یار نے صدیق اکبر نو سینے نال لا کے فرمایا اے صدیق مبارک ہوے میرے رب نے میرے نال وعدہ کر دیتا تلواراں تواڈے غلام چلان گے قتل رب دے فرشتے کر دے جان گے. میں ویکھ لیا کہ 5000 فرشتیاں دا لشکر حضرت جبریل دی سربراہی دے اندر انہاں دی قیادت اندر میدان بدر اندر آ گیا. پھر دوستان گرامی قدر اگلی گل بڑی سمجھن والی ہے, بڑی مزے والی گل ہے. سرکار نماز عشاء پڑھان تو بعد اپنے چند صحابہ کرام نو نال لے کے گئے نے, میدان دا جائزہ لیندے پے نے. میدان نو جدوں تکدے پے نے اج جنگ صبح ہونی ہے. پہلی رات نو سرکار نے ایک سوٹی مبارک پکڑی ہوئی ہے, ایک چھڑی مبارک پکڑی ہوئی ہے, انہوں لے کے سرکار میدان چ گئے نے. حضور نے ایک دائرہ بنایا, ایک نشان لگایا اور دسیا اے میرے غلاموں اتبا اس جگہ تے ڈھہ کے مر جائے گا, اتیبہ اس جگہ تے ڈھہ کے مر جائے گا, ابو جہل اس جگہ تے ڈھہ کے مر جائے گا, فلانا کافر اس جگہ تے مرے گا. آج جنگ صبح سنی ہے, نہیں پتا کہ کس نے مرنا کس نے جونا, کس نے جتنا کس نے ہرنا. تعداد تے او کافر زیادہ سن, مسلمانہ دی تعداد 313, اونا دی تعداد 1000 ہے. لیکن رب دے یار نے دسیا فلاں فلاں جگہ دیتے ہیں کافر ڈھے کے مردے جان گے. حضور دے صحابہ کسے بھی نہیں آکیا کہ سونیاں پیڑو گلہ نہیں کرنیاں چاہی دیاں, وقت آئے گا تے دیکھا جائے گا. نا رب دے سونے محبوب دے صحابہ کرام دا ایمان ہے آئی کہ جڑا حضور دی زبان چو نکل جاوے اللہ اسے نو تقدیر بنا چھڑ دائے. تیرے منہ گل جڑی نکلے او تیرے, تیرے منہ گل جڑی نکلے او تیرے, تو جو اشارہ کرے او تقدیر. حضور نے پھر نشانیاں لا کے سمجھا دیتا. بعد دی گل بھی دستے ماں صحابہ دستے خدا دی عزت دی قسم ہے, اسی بڑے شوق نال جنگ ختم ہون تو بعد جدوں گئے اسی دیکھیا جتھا جس کافر دی نشانی لگی ہے 1 انچ بھی اگے پیچھے نہیں, اس جگہ تے ڈھہ کے مریا پیا. علم غیب یہ بھی ثابت ہو رہا. اور پھر نبی کریم علیہ الصلوۃ والسلام آپ جدوں صبح فجر تو بعد صفاں بنوائیاں نا, حضور انج لائن وچ صحابہ نو کھڑے کر دے پہنے. ایک صحابی اونا عرض کیتا سنیا باقی سارے ہاتھ نال اگے پیچھے کر دے پے ہو, میں تسی سوٹی نال اگے پیچھے کیتا تے سوٹی تہاڈی میں لگ گئی ہے تے لگ بھی ڈاڈی گئی ہے. سنیا میں چاہندا اے ہاں کہ میں او دا بدلہ لے لواں. صحابہ حیران نے کہ ہے حضور دے نام اتے جان دین واسطے آ کے سپاہی بنیا کھلوتا تے بدلہ لین دیاں گلاں پہ کردا. حضور کو ایک سوٹی لگن او بھی حضور نے کوئی جان بوجھ کے ماری نہیں, ان جی لائن سیدھی کردیاں لگ گئی ہونی ہے, او دا بھی بدلہ لین دی گل پہ کردا. صحابہ دیاں اکھاں پھٹیاں رہ گئیاں, حیران رہ گئے, حیرت دی شدت نال اونوں ویندے پے نے. لیکن رحمت عالم سپاہ سالار نے اگرچہ لیکن اے نہیں فرمایا کہ اے میری توہین ہے, اگوں کوئی عذر نہیں پیش کیتا. آندے نے ٹھیک ہے, حضور فرماندے نے ٹھیک ہے اے سوٹی پکڑ لے, آ جا میں مار لے, میں بدلہ دین واسطے تیار ہاں. اگلی گل انہاں کیتی, انہاں کیا سونیا ایک اور بھی معاملہ ہے, جتھے میں سوٹی لگی ہے نا میرا کپڑا ہٹے ہویا, میری کنڈ ننگی آئی تے تسی بھی اپنی کنڈ ننگی کرسو تے تاں میں بدلہ لے سانا, بدلہ پورا ہونا چاہیے. صحابہ ویندے پے نے اس خدا دے بندے نو ہو کی گیا, لیکن سرکار نے مائنڈ نہیں کیتا. حضور نے فرمایا آ جا لے لے بدلہ. جدوں سرکار نے اپنی پشت مبارک تو کپڑا ہٹایا نا, حضور دا غلام دوڑ کے آیا, آ کے لپٹ گیا, بوسے لینا شروع کر دیتے. پھر قدمہ تے گر کے کہندا سونیا ساڈی کے مجالے اسی تہاڈے کو بدلہ لویے, اے میں اس واسطے کیتا ہے اج میدان جنگ وچ جا رہے ہاں, پتہ نہیں بچ کے آنا یا نہیں آنا. اگر شہید ہو جاواں گا فرشتے پوچھن گے او شہید ہونے والے آ دنیا تو کے سرمایہ لے کے آ رہے ہیں, میں آکھاں گا آخری وقت تیرے سونے محبوب دے بوسے لے کے آ رہے ہیں. پھر نبی کریم علیہ الصلوۃ والسلام
آپ دے صحابہ کرام جذبہ جہاد اور جذبہ شہادت دے نال معمور ہو کے لڑائی کردے پے نے، فرشتے آ کے تلواراں چلاوندے پے نے۔ حضرت علی فرماندے نے اسی حیران ہو بندے آس ساڈی تلوار اجے ہوا وچ ہوندی آئی سامنے والے کافر دا سر پہلو لے بندا ہے۔ حضور نے فرمایا اے نام دہاڈا ہی لیکن دہاڈی طرف اللہ اپنے فرشتیاں کولو اے جنگ لڑواوندا پیا۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ آپ کہندے نے دو نکے نکے بچے مجاہدین اسلام حضرت معوذ اور حضرت معاذ چھوٹیاں چھوٹیاں عمراں نکیاں نکیاں تلواراں اٹھائی ہوئی نے، میری کول آئے نے آ کے کہندے نے چاچا جی دسو نا ابو جہل کتھے ہے؟ میں انہاں دی عمراں ویدا پیا، اودو انہاں دا حلیہ ویدا وا، اودو انہاں دا میں سوال سندا پیا، میں حیران ہو گیا۔ میں آکھیا بچیو اج ابو جہل دیاں گلاں پہ کر دیو، او تے کافراں دی جنگ دا انہاں دے سپاہ سالار ہے، انہاں دا لیڈر ہے، او دے نال آسے پاسے ڈھیر سارے سپاہی نے جڑے او دی حفاظت کردے پے نے، تلواراں لے کے او دے آسے پاسے کھلوتے ہوئے نے، او دے نال تے باڈی گارڈ موجود نے۔ تساں کیوں پوچھ دے پے ہو؟ انہاں کیا چاچا جی دسنا تہاڈا کم ہے، اگلا کم اسی کر لاواں گے، اسی انہوں مار کے آواں گے یا اپنی جان قربان کر کے آواں گے۔ حضرت عبد الرحمن بن عوف کہندے نے میں انہاں کو پوچھیا او تے بڑی طاقت والا، تساں بالکل ننے منے بچے ہو، تساں کے کر لو گے؟ انہاں نے جڑا جواب دیتا ہے شاعر اسلام نے اپنے لفظاں میں بیان کیتا، او ننے دے بچے کہندے نے قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو، قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو، سنا ہے گالیاں دیتا ہے محبوب باری کو۔ انہاں کیا چاچا جی ابو جہل نہ ساڈا کوئی ذاتی جھگڑا کوئی نہیں، ساڈا انہیں کوئی نقصان نہیں کیتا، بس اتنا ہے کہ رسول اللہ دا جڑا دشمن ہوئے ساڈا دل کردا ہے او دا زمین تے رہن دا کوئی حق نہیں ہے، اسی ناموس رسالت دا پہرا دین واسطے جا رہے ہیں۔ حضرت عبد الرحمن بن عوف کہندے نے میں اشارہ کیتا بچیو او ابو جہل جاؤ تے اللہ دے حوالے ہو جاؤ۔ حضرت عبد الرحمن بن عوف کہندے نے او بچے تیزی دے نال گئے نے، ڈھیر سارے سپاہی ابو جہل دا پہرا دیندے پے نے، لیکن او انہاں سپاہیاں دے وچوں بجلی دی طرح پار پار ہو گئے نے، جا کے نعرہ تکبیر بلند کر کے وار کیتا ہے، ابو جہل دا سر تن تو جدا کر چھڑیا۔ انہاں دے اندر ایمان دی طاقت آئی۔ آج ساڈا ملک پاکستان الحمدللہ ایٹمی طاقت ہے، اگر عالم کفر مقابلے وچ آوے نا تے سن اس اپنے ایٹم دے اوتے اتنا بھروسہ نہیں جتنا لا الہ الا اللہ محمد رسول اللہ دے اوتے بھروسہ ہے۔ اور حضرت علامہ اقبال رحمۃ اللہ علیہ آپ نے یہ بھی فرمایا سی نا آج بھی ہو اگر ابراہیم کا ایمان پیدا، آج بھی ہو اگر ابراہیم کا ایمان پیدا، آگ کر سکتی ہے انداز گلستان پیدا۔ بس ایمان کامل ہونا چاہیے، یقین رب دی ذات تے ہونا چاہیے، اللہ ساری منزلہ آسان کردہ۔ پھر آخری گل جدوں جنگ بدر مکمل ہو گئی، اللہ نے مسلمانوں نو جتا دیتا، فتح حاصل ہو گئی، تے حضور اپنے صحابہ نو نال لے کے نا انہاں جڑے مارے پہ کافر آئے انہاں دے کول گئے، جا کے اپنی سوٹی نال ہے اشارہ کر کے حضور فرماندے ہیں عتبہ عتیبہ شیبہ ولید دسو جیڑا میرے رب نے میرا وعدہ کیتا وہ پورا ہویا کہ نہیں ہویا؟ دسو ہن اللہ نے میری عزت رکھی ہے کہ نہیں رکھی؟ میرے غلاماں نو کامیاب کیتا یا نہیں کیتا؟ کچھ صحابہ نے آکھیا سنیا اے تے مر نہیں گئے، مرے ہوا بھی کوئی سندا ہے؟ حضور نے فرمایا اے جواب نہیں دے سکدے، سن دے اے بھی تہاڈے آری پے ایدے تو پتہ چلیا کہ حضور نے دسیا کہ جڑا فوت ہو جاوے او بھی سن سکدا ہے۔ کہ غزوہ بدر اسلام دا پہلا مارکا جڑا اج پوری دنیا دے مسلماناں نو سبق دیندا پیا کہ جذبہ وکھانا تہاڈا کام ہے، فتح عطا کرنا سونے رب دا کام ہے۔ اللہ تعالیٰ اپنے محبوب دے صدقے سارے نو سچا کامل اور پختہ ایمان اور یقین نصیب فرمائے۔